معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالی علیہ آپ دے بزرگ نے. اور توجہ حضرات، اے ولی کامل یقیناً وہ ولی کامل نے جنہ دے بارے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے احادیث کے اندر پیش گوئی فرمائی. مشکاۃ شریف کے اندر حدیث پاک حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ حدیث دے راوی فرماتے ہیں حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن جب رب العالمین اپنی مخلوق کے درمیان آخری فیصلہ فرمائے گا، رب العالمین فیصلہ فرمائے گا، جنتیاں تے جہنمیاں کو اپنے جناب ٹھکانے کا پتہ چل جائے گا، دوستیاں تے جنتوں کی پشتاں تے رب العالمین موڑا لا دے گا، جنتیاں کو اپنا ٹھکانہ پتہ چل جائے گا، جہنمیاں کو اپنا ٹھکانہ پتہ چل جائے گا. حرمان اس دن پھر فیصلہ کرن تو بعد رب فرشتیاں کو حکم دے گا کہ اے فرشتوں پہلے جنتیاں کو جنت کے اندر داخل کرو. جناب جنتی بڑی خوشی کے نال جنت کی طرف جائیں گے، ادھر جہنمی ادھر دوستی لوگ بڑی حسرت مایوس نگاہاں دے نال انہاں جنتیاں لوگاں نوں دیکھ رہے ہوں گے. اتنے جے بلیاں دیاں صفاں انہاں جنتیاں دے کولوں گزرنگیاں، انہاں دے سامنے لگنگیاں، جتنے بلی گزرن گے انہاں دوستیاں دے اندروں ایک بندہ دوڑ کے اللہ دے ایک ولی دے پاؤں پکڑ لگے گا، عرض کرے گا حضور مینوں نہیں جے پہچانیا، میں وہی بندہ ہاں جن نے دنیا سے ایک مرتبہ تم حضور پانی پلایا سی، اج مینوں تسی بھول گئے ہو، مینوں پہچانو. پھر حدیث دے لفظ نے وقال بعضهم على الذي وهبت لقبه، پھر کوئی کسی بندے دے پاؤں پکڑ کے عرض کرے گا حضور میں وہ ماں جن نے دنیا تے تھانوں وضو کرایا سی، تواڈے واسطے وضو دا پانی پیش کیتا سی. گویا کہ جہنمی اس دن دوزخی اللہ دے بندیاں دا دامن پکڑ کے عرض کرن گے اج جناب اسی کوئی بدبختاں جنہاں دنیا تے تواڈی رفاقت دے اندر کچھ زندگی گزاری سی، تواڈی رفاقت دے کچھ وقت گزاریا سی، حضور اج سانوں کلیاں چھڈ کے جنت دی طرف جا رہے ہو، تسی تے لجپال ہو. ایک کم لجپالاں دا نہیں، کیونکہ لجپال پلیت نو توڑ دے نہیں، جتنی تاں پڑھ دے او دل چھوڑ دے نہیں. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جتنے دوست کی انہاں اللہ دے بندیاں دی بارگاہ وچ عرضی کرن گے او اللہ دے ولی رب دے حضور انہاں دی سفارش کرن گے، اللہ دے حضور عرض کرن گے سونیا انہاں نوں معاف فرما دے، جہنم وچ نکال کے جنتی بنا دے. حضور فرماندے نے جلے او اے اللہ دی بارگاہ وچ عرض کرن گے رب دے نابلیاں دے صدقے انہاں دی شفاعت دے بدلے انہاں دوستیاں نوں جنت داخل فرمائے گا. یار یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. یار یہ وہ لوگ نے جنہاں دے بارے اللہ نے حکم دیتا ہے اے ایمان والو اللہ تو ڈرو تے سچیاں دے نال ہو جاؤ. اللہ نے اعلان فرمایا گیا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. میں عرض کر رہا سا حضرت خواجہ معین الدین اجمیری رحمۃ اللہ تعالیٰ دے شیخ کے محترم نے حضرت خواجہ عثمان رومی رحمۃ اللہ تعالیٰ نے جب مرید ہوئے نا تے مرید ہون تو بعد آپ اپنے شیخ دے نال مکہ مکرمہ دی طرف روانہ ہوئے.
مکہ پہنچ گیا. جلے مکہ مکرمہ گئے تے آپ دے شیخ محترم بیت اللہ شریف دی زیارت کرن تو بعد نا حضرت معین الدین اجمیری رحمۃ اللہ تعالی علیہ دا ہاتھ پکڑیا تے ہاتھ پکڑ کے ہاتھ چکیا تے چک کے رب العالمین دی بارگاہ چرچ کر دے یا رب العالمین اے معین الدین میں تیرے حوالے کیتا یا اللہ انہوں قبول فرما لے. حضرت معین الدین فرماندے نے جلے آپ نے کی عرض کیتا تے میں غیب تو ایک آواز سنیے غیب تو ایک ندا آئی کہ اے عثمان رونی اسا معین الدین کو قبول فرما لے. حضرت معین الدین فرماندے نے جلے یہ آواز آئی کہ میں اللہ کے حضور سجدہ ریز ہو گیا رب کے حضور میں جناب سجدہ جڑا نا شکر ادا کیتا. فرماندے کچھ دن اسی مکہ مکرمہ ٹھہرے پھر مکہ مکرمہ تو مدینہ شریف چلے گئے. جنہیں حضور دے در تے حاضر ہوئے تے میرے شیخ محترم حضرت عثمان ہرونی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے حضور دے میزان تے حاضر ہو کے تے حضور کو سلام کیتا. ادھر آپ نے سلام کیتا ہے ادھر مصطفیٰ نے قبر چ جواب دیتا ہے. حضور نے فرمایا وعلیک السلام یا قطب المشائخین فرمایا اے مشائخین دے قطب تیرے تے سلام ہو گئے. جب توجہ تے فرماؤ جس وقت حضرت خواجہ عثمان رونی رحمۃ اللہ تعالی علیہ حضور دے مزار تے حاضر ہوئے وہ تقریباً 563 ہجری دا واقعہ ہے. 563 ہجری چ حضور دے مزار تے حاضر ہوئے نے. اس وقت تقریباً نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو وصال فرمایا ہویا 600 سال گزر گیا سن. 600 سال کے بعد رسول اللہ دے روزے تے حاضر ہوئے جا کے سلام کیتا ہے تے میرے مصطفیٰ نے قبر چ جواب دیتا ہے تے پتہ چلیا کہ میرے مصطفیٰ دی ذات آج بھی اپنی قبر دے اندر زندہ بھی ہے تے اپنے غلاماں دا جناب سلام سنتے بھی نے تے انہاں دا جواب دیتے بھی نے. لیکن سر دیکھ کے کہ حضور دا سلام سنن واسطے کان معین الدین دے چاہیے نے. ہر بندہ حضور دا جواب سے سن بھی نہیں نہ سکتا. بہرحال حضرات یہ آپ دے شیخ بڑی شان دے حامل نے بڑی شان